السلام علیکم۔ لو جی یارو، بیلیو، مترو تے سجنو، تسی دیکھ رہے ہو ایس احمد پنجابی۔ تہاڈے ساریاں دا لائک، کمنٹ تے چینل نوں سبسکرائب کرن دا بہت شکریہ۔ جے ہجے تک تسی سبسکرائب نہیں کیتا تے کم ذرا چیک رکھو۔ لو جی، موضوعات تے بہت نیں، خبراں وی بہت نیں اور میں گل کرنی وی سی خبراں تے، لیکن میری سوئی پھس گئی اے اک دگڑ دلے تے، اک حرام زادے تے، اک خنزیر تے، اک ذلیل اور اک گھٹیا ترین بندے تے میری سوئی پھس گئی اے اور اوہنے میری سوئی آپ پھسائی اے۔ ہاں، ہویا کی، میں کل کیتا وی لاگ تے اوہدے وچ میں تقریباً کوئی زیادہ زیادہ 2-2.5 منٹ دی گل کیتی ہونی اے۔ آ شیر اور افضل بھڑوت، مروت میرا مطلب جیہڑا، ایہہ مروت تے ایہدی میں ڈھولکی وجائی، جیہڑیاں بکواسات کر رہیا، عمران خان the family نوں ٹارگٹ کر رہیا اے۔ ہاں جی، اوہدے بعد عمران خان دے خلاف مغلظات بک رہیا اے اور بکواسیات کر رہیا اے اور سوشل میڈیا، PTI دے جنے آفیشل سوشل میڈیا نوں جیہڑے نیں اوہ کردے نیں ہینڈل، اوہناں دا جیہڑا نا ایہہ بیٹھا بے غیرتی اوہناں نال کر رہیا اور حرامزادگی کر رہیا، اوہناں دے خلاف بکواس کر رہیا۔ تے ایہنوں میں ہلکا جیہا ڈھولکی وجائی، ایہدی رگڑا دتا وی 2-2.5 منٹ۔ تے مینوں کوئی ایہہ نہیں ہیگا کہ میں یار اپنا جیہڑا نا اینا ٹائم ایہدے تے ویسٹ کراں، اس دگڑ دلے تے، بے غیرت تے، کہ پورا پورا وی لاگ میں سٹاں ایہدے تے۔ 2 منٹ دی گل کیتی، میں اگے دوجے موضوع تے چلا گیا۔ تے میرا کوئی ارادہ وی نہیں سی دوبارہ کوئی اس موضوع تے گل کرن دا۔ لیکن ہویا کی، میں سویرے اٹھیا تے جناب ٹویٹر تے DM کھول کے میں دیکھیا، وچ جناب شیر افضل مروت the message آیا۔ ایتھے رکھ ملنگی۔ شیر افضل مروت نے وچ لائی اے جناب دھمکی۔ اوہ کہہ رہیا اے کہ بھئی تیاری پھڑ لا، ہاں، میں آ رہیا واں لندن تے میں اوتھے آ کے کورٹ آف لا چ تینوں کرنا اے سو۔ ہاں، اپنے ایویڈنس تیار کر لے۔ ایویڈنس کاہدا تیار کرنا؟ جو الزامات کہندا میرے تے لائے، ہن ایہدے تے میں کی الزام لایا؟ آ تسی سب توں پہلے دیکھ لو، اور ایہی چیز جج نوں وی جا کے دسے گا۔ کی دسے گا؟ کہ بھئی ایہنے مینوں کھوتے دا بچہ کہیا، بھئی ایہنے مینوں دگڑ دلہ کہیا، ایہنے مینوں بے غیرت کہیا، ایہنے مینوں حرام دا وی کہیا۔ ایہی کرے گا، ہور میں کی گل، میں ایہی گلاں کردا۔ میں خبراں تے کوئی دیندا نہیں۔ ہاں، ایداں دیاں گلاں ہوندیاں کہ بھئی آ جیہڑا دگڑ دلہ بے غیرت جو بکواس کر رہیا، ایہہ حرام زادہ جو بکواس کر رہیا، ایہنوں جواب ہی دئی دا۔ ہاں، تے اوہ جا کے دے گا جناب، اوتھے دسے گا کہ نہیں جی، آہ جھوٹ بول رہیا۔ ہاں، آہ جیہڑا نا کھوتے دا بچہ نہیں اے۔ فیر مینوں کھوتا پیش کرنا پینا جیہڑا بچہ۔ ایداں دی یار، میرا خیال اے جج وی ہسے گا کہ یار آہ کی بکواس اے یار۔ شاید جج جیہڑا میرے خلاف فیصلہ کر دیوے۔ ہاں، اوہ ایہہ کہہ دیوے کہ بھئی نہیں، تیری غلطی آ، ایہہ کھوتے دا بچہ نہیں، ایہہ کسے خنزیر دا بچہ، کسے اونتری ماں دا بچہ، کسے کھوتی دا بچہ نہیں گا۔ ہاں، آہ غلط ہویا، تھوڑا اتے جا کے ذرا حساب لینا چاہیے، شاید ایداں دی کوئی گل ہوئے۔ لیکن خیر، آہ سارا کجھ کرن دی وجوہات کی اے؟ ہاں، ایہنے جیہڑا مینوں میسج سینڈ کیتا، اس میسج تے جیہڑا نا اوہ میری سوئی پھس گئی۔ میں کہیا لے وی ایہہ توں غلط بندے نوں چھیڑ دتا۔ بھئی کوئی ہور بندہ ہوندا نا تے اوہ ہلکا جیہا ڈر جاندا، ہے نا، ہلکا جیہا کہندا کہ یار کیس کوس دا حساب کتاب، پتہ نہیں کتھے پھسنا کتھے نہیں یار، دفع کرو یار، ایہدے بارے گل ہی نہ کرو یار۔ لیکن ایہنے اس بندے نوں چھیڑ دتا جیہڑا کہ ہر روز ایتھے کمپنی نوں چھیڑدا۔ ہائے ہائے ہائے۔ صبح شام دوپہر، ہاں، ڈھولکی وجائی ہوندی میں ایہناں دی۔ او بھئی، جے ڈرنا ہوندا، کسے خوف دے شکار ہو، او بھئی، اسی تے ایتھے اپنی جان ہتھیلی تے رکھ کے بیٹھے۔ او جنہاں تے تنقید کرن لئی جیہڑا نا اوہ جان جوکھاں چ پانی پیندی اے، کہندے کہ کجھ وی ہو سکدا، کدی کجھ وی کرا سکدے آ، کتے وی کجھ وی کرا سکدے آ نا۔ بندہ سوچ کے سارا کجھ کردا نا حق سچ دے نال۔ جے بندہ کھڑا ہو گیا حق سچ دے نال، او بھئی، جے میں اوہدی پرواہ نہیں کیتی، ہاں، کہ بھئی جان جاندی اے جائے، تے تیرے کیساں دی میں پرواہ کراں گا؟ او کسے کھوتی دیا بچیا، او کسے خنزیرا، او حرام دیا، دگڑ دلیا منحوسا، او بے غیرتا، او کنجرا۔ میں تیرے توں ڈرنا، میں تیرے کیساں توں ڈرنا، بے غیرتا؟ ڈائریکٹ ہوئی آ۔ آہ کداں دی ایہہ، پتہ نہیں کیہنے ایہنوں مشورہ دتا کہ بھئی ایہہ دھمکی ایہنوں لاؤ تے ایہہ ڈر جائے گا۔ او دلیا، اوئے حرام زادیا، او تیرے ہینڈلر تھک گئے نیں۔ اوہ نہیں مینوں چھیڑدے، اوہ مینوں کہندے نیں میٹر اے، آہ پاگل اے، نہ چھیڑو، آہ عمران خان دا پاگل اے، آہ میٹر بندہ اے، ایہنوں نہ، دفع کرو ایہنوں، ایہنوں کڈھن دے جو کڈھدا، دفع کرو ایہنوں۔ ہاں، ایہہ اٹھ کے آ گیا بے غیرت۔ او دلیا، حرام زادیا، مروت، او بھڑویا، ایہہ ایسا وڈا دلہ بھڑوا اے، کتے دا بچہ، حرام زادہ۔ ایہہ جیہڑا نا، پچھ تے لیندا، اپنے ہینڈلراں نوں پچھ لیندا پہلے۔ ہاں، اپنے ہینڈلراں نوں پچھ لے۔ میں تے 2-2.5 سال ہو گئے میں ڈھولکی وجان ڈیا اوہناں دی۔ دلیا، توں آ گیا اٹھ کے، توں کیس، او بے غیرت دیا بچے، حرام زادیا۔ ایہہ سمجھیا کہ میں ڈر جاواں گا، خاموش ہو جاواں گا، میں کہاں گا، "نہیں نہیں، مروت یار، مروت، مروت زندہ باد ہے۔" مروت تیری ایسی دی تیسی، تیری بھین دی سری مروت۔ دلیا، ایہہ وی کسے کول ٹرانسلیٹ کروا لئیں اردو دے وچ۔ ہاں، کہ تیری بھین دی سری دا کی مطلب ہے؟ دلیا، اوئے، تینوں تے دگڑ دلے دا مطلب نہیں پتا ہونا، حرام زادے نوں۔ او میری فیر سوئی پھسدی ہے جتھے، ایہو جیہے کماں چ بہت پھسدی ہے۔ نارملی میرے نال کوئی پیار نال گل کرے نا، پیار محبت نال، میں اوہدی گل سن، چاہے جنا مرضی دشمن ہووے، چاہے جو وی ہووے، ہاں، او پیار نال کوئی گل کرے نا، میں اوہدی گل سندا واں، اور اوہدی گل اگر ٹھیک ہووے تے میں مندا وی ہاں کہ ہاں یار، ایہہ جیہڑا نا گل ٹھیک کر رہیا بندہ، چلو ایہدی گل سن لو، بہتر ہے، من وی لو جے جائز گل ہے تے۔ لیکن جدوں کوئی ایہو جیہی دھمکی لا کے آوے نا کہ میں یوں کر دیاں گا، میں وہ، میں تے پھاڑ کے نکل جانا ڈھولکی تے۔ تیری میں دتا او نہیں آؤ۔ دلیا، حرام زادیا، کتیا، خنزیرا۔ اور ایہہ کی گالاں، ایہو جیہیاں گالاں ایتھے روز کڈھدا واں میں اپنی کار دی ونڈو تھلے کر کے، او جاندیاں، اس توں وڈیاں کڈھدا واں۔ ایتھے تاں کوئی جج باہر جا رہیا ہووے نا، ہاں، او کتے کسے نوں غلطی نال ہارن مار دے تے او وی ونڈو دا شیشہ تھلے کر کے کہندا، "ایف آف اوئے تینوں۔" ایڈیاں ایڈیاں وڈیاں گالاں، ایڈیاں ایڈیاں وڈیاں گالاں ایتھے چلدیاں نیں۔ ہاں، ایہہ تے، ایہہ دگڑ دلہ ہے، بے غیرت ہے، تے کچھ وی نہیں گا۔ ہاں، اور میرا دل کردا کہ ایہنوں میں او وی کڈھاں، لیکن خیر، او فیر سینسر ہو جانیاں نیں، ایس کر کے میں جیہڑا نا ہتھ ہولا رکھ۔ لیکن ایس بے غیرت، ایس کھوتی دا بچہ، ایس دلے نوں جیہڑا نا، او ایہنوں جیہڑا نا، انج ہی روز ایہنوں لتاڑنا ہن۔ اور روز جیہڑا نا ایہدی جیہڑی ڈھولکی ہے نا، او وجانی پینی ہے بے غیرت دی۔ ہاں، توں آ کے کر، اپنیاں گلاں دا جواب وی لے آئیں نال۔ ہاں، دلیا، ایہہ جیہڑے الزامات توں لا رہیا، اج ایہنے کی بکواس کیتی ہے، دیکھو ذرا۔ شہباز گل، اظہر مشوانی تے اپنا جبران الیاس، ایہہ کہندا جی آہ لٹ مار کر رہے نیں جناب عمران خان دے نال۔ ہاں، ہن ایہدے آہ لٹ مار جیہڑے آ، ایہدا ہن ثبوت لے کے آئیں نال۔ کتھے ہے ثبوت ایہدے؟ لٹ مار کر رہے آ۔ شہباز گل نے کتھے لٹ مار کیتی ہے؟ اوہدا کی تعلق ہے پی ٹی I دے social media, official social media دا؟ ہیں، اوہنے کتھوں پیسے کھادے آ؟ اظہر مشوانی دا کی تعلق ہے؟ ایہنے کتھے لٹ مار کیتی ہے؟ ہیں، جبران الیاس کتھے لٹ مار؟ ایہہ لے کے آئیں نا، پروف نال لے کے آئیں دلیا۔ ایہو جیہیاں ہور فائلاں پئیاں نیں میرے کول، تیرے جیہڑے بکواس مارے نا کسے کھوتی دیا بچیا، او لے کے آئیں۔ ایہناں گلاں تے ہوندے نیں۔ ہاں، ایہہ جواب منگے جاندے نیں۔ ہاں، کھوتی دے بچے دگڑ دلے تے نہیں جواب منگے جاندے۔ حرام زادیا، بے غیرتا، کسے میرے منہ چ کچھ ہور سننا ہے۔ آہ دیکھو، ایڈی وڈیاں نوں بکواساں کر رہیا بیٹھا ہویا۔ اور ایہہ جیہدا منہ کھولدا ہے، جیہدے تے، اوہدے تے الزامات دی جیہڑی نا بوچھاڑ کر دیندا ہے۔ علیمہ آپا نوں کہہ رہیا کہ جی ایہہ اسٹیبلشمنٹ the asset ہے۔ ہاں، ایہو جیہیاں بکواس، ایہہ بھرے پئے نیں کلپ، لوکی مینوں دھڑا دھڑ بھیج رہے نیں کہ ایہہ دیکھو، ایہہ وی پچھیں فیر، ایہہ وی پچھیں فیر۔ ایہدے کول تے دلے کول جواب نہیں دے ہونا، حرام زادے کول۔ نالے ایہدی اوقات کی ہے؟ ایہدی اوقات تہانوں پتہ ہونی ہے، اکھوں دیکھیا حال جیہڑا نا، او میرے تک پہنچدا کہ ایہہ دگڑ دلہ، ایہہ حرام زادہ جدوں ایتھے آندا نا یو کے دے وچ یا کتے وی جاندا، تے ایہدا جیہڑا نا سٹارٹ ایہہ کردا 5000 پاؤنڈ توں، 5000 پاؤنڈ جناب، ہولی ہولی 200 پاؤنڈ تے منتاں ترلے کر رہیا ہوندا۔ آہ دگڑ دلہ، آہ حرام زادہ 200 پاؤنڈ تے ترلے کر رہیا ہوندا کہ چلو یار، اینا ہی دیو یار، جاؤ یار، جو وی کرو یار، مہربانی کرو یار۔ ایہدا حساب ہے ایتھے دا، ٹھیک ہے۔ اور آ کے ایہہ گل کر رہیا، میں جی ایتھے سو کر دوں۔ ایہو جیہی سو جیہڑی ہے نا، او جا کے کتے ہور کر دے ایدھر اودھر۔ ہاں، او سو سو کریا کر توں دلیا۔ ہاں، بلکہ تیرے تے سو سو ہو جانی آ۔ تیرے تے ایڈی وڈی سو ہونی ہے کہ توں ڈب جانا وا اس سو دے وچ۔ دلیا، حرام زادیا، بے غیرتا۔ غصہ ہی بڑا چھیڑ دتا نا مینوں۔ جیہڑا ایداں دی جیہڑی گل ہوندی نا، جتھے آ کے میرا پھس جاندا میٹر، فیر میں اگے ٹرے نہیں ہوندا میرے کول۔ حالانکہ اگے بہت ساریاں گلاں کرن والیاں، پر میں پھسیا میں ایتھے کہ اس حرام زادے نوں ایہدے گھر تیکر پہنچا کے آواں، اس دلے نوں، جیہڑا حرام زادہ دلیا، ایہو جیہیاں، ایہہ تاں کچھ وی نہیں گا۔ ہاں، تیری تے اجے میں ڈھولکی وجاندا ویکھیں کیویں، روز تیری وجدی۔ جیہنے تینوں مشورہ وی دتا نا میسج کرن دا، یا جیہنے تیرے باپ تے کیتا وی ایہو جیہا، ہاں، او وی ہن روئے گا ہتھ لا لا کے کہ کر کی دتا، کیہنوں چھیڑ بیٹھے آں اسیں۔ بے غیرت انسان، لعنتی کردار کسے۔ چلو خیر، اگے چلدے آں۔ باقی ڈھولکی دی کل وجاواں گے۔ ہن تاں روز ہی وجانی آ، جتھے لبھ جائے اوتھے وجاؤ۔ ایہدی تے میں روز وجانی ہن حرام زادے دی۔ ہاں، جد تک ایہہ جواب نہیں دے دیندا۔ لو جی، اگلی خبر ہویا کہ مرشد عمران احمد خان نیازی جیہڑا نا، او ڈٹیا کھڑا۔ اور دیکھو جیویں او ڈٹیا کھڑا ہے، تے بھئی اسیں کیوں نہ ڈٹے کھڑے رہیے فیر، ہاں جی؟ جدوں ساڈا مرشد کھڑا ہے، جدوں او نہیں ڈر رہیا تے سانوں کیہدا خوف ہے فیر؟ دسو کون دس رہیا سانوں؟ اعجاز الحق کہہ رہیا ہے۔ او کہہ رہیا ہے کہ جی جدوں آہ معاملات جیہڑے آ اوہ ٹھنڈے ہون دے چکر دے وچ جا رہے سیگے، سسٹم آلموسٹ ٹھنڈا ہو گیا سیگا کم، تے عمران خان نوں کہیا سی کہ تسیں آہ جیہڑے 9 مئی دے واقعات آ سارا کجھ، بس صرف اینا کہہ دیو کہ جی میں ایہدے تے ریگریٹ کردا واں جو کجھ ہویا۔ کی کہہ رہیا، ذرا سنو۔ ڈیڈ، یہ معافی نہیں مانگتا۔ معافی نہیں، ان کو بھی کہا گیا تھا، یہ جو آخری ہوا لانگ مارچ نومبر 26 کو جہاں اسلام آباد، اس سے پہلے جو مذاکرات تھوڑے بہت ہوئے، اس میں ایک بڑا ہلکا سا لفظ کہا گیا تھا کہ کہہ دو، "I regret what happened"۔ مطلب سنا یہ گیا ہے، لیکن انہوں نے نہیں کہا ہوگا یا کہنا چاہتے ہوں گے، لیکن وہ آخری دن پھر آپ کو پتہ ہے کہ اس میں جو ان کی میٹنگ ہوئی گنڈا پور صاحب سے اور ان کی بیگم صاحب سے، تو اس میں پھر وہ جتنا ایگریمنٹ اس سے پیچھے ہوا تھا، اس ہو گیا۔ ایتھے رکھ مرشد عمران احمد خان نیازی۔ اوئے اوہ کہندا ایسی دی تیسی، ریگریٹ وی کوئی نہیں، میں ایہہ الفاظ وی نہیں کہنے تہاڈے۔ او بلے اوئے۔ ایہہ ہوندا اے حق سچ تے ڈٹیا ہویا، ہر قیمت چکان واسطے ہر ویلے تیار رہندا ہووے بندہ۔ ایہہ وے او۔ اور ایہہ دیکھو کیسی کیسی دو نمبری، کیسی کیسی بے غیرتی کر کے، کیسے کیسے ظلم کر کے تے جا کے ہن اوہدے منتاں کر رہے نیں کہ صرف اینا ہی کہہ دے کہ میں ریگریٹ کردا واں جو کجھ ہویا۔ او یار دیکھو، لیٹے پئے نیں، لمے پئے نیں ایہہ۔ ایہہ سارے لمے پئے ہوئے نیں اڈیالہ جیل مرشد عمران احمد خان نیازی دے اگے کہ بھئی ساڈی جیہڑی اے نا اوہ نک جیہڑی کٹ چکی ہوئی اے ایس ٹائم، اوہ مہربانی کر صرف اینا ہی کہہ دے۔ اینا کہن تے ہی جیہڑا نا اوہ کہندے نیں کہ جی اسیں سب کجھ جیہڑا نا اوہ فارغ کر دیاں۔ بھئی تہاڈے ظلم، تہاڈے جبر اوہنے سہے نیں، اوہ پوری قوم نے سہے نیں۔ اوہ ایڈی چھیتی اوہ گیو اپ کرن والا، اوہ کدی وی گیو اپ نہیں کرے گا۔ اوہ معافی اوہ کہندا تسیں میرے کول منگو آ کے۔ ہاں، ایہہ ہن کہندے نیں جی ریگریٹ ہی کر دے، چلو معافی نہیں منگنی تے اگلا کھڑا۔ اور ایہناں دا ایس ٹائم ایہناں دا بیڑا غرق ہویا پیا، ایہناں کول ملک چلدا نہیں پیا۔ ایہہ چور لٹیرے جیہڑے ایہناں نے رکھے نیں، آہ فارم 47 والے، ایہناں دی اپنی دگڑ دلی نہیں مکدی۔ ہاں جی، ایہناں دے اپنے کارنامے نہیں مکدے۔ ایہہ کھاؤ پیو حساب کتاب آ، ملک دا بیڑا غرق۔ اوہ دیکھ رہے نیں نا، سارے بیٹھے دیکھ رہے نیں کہ بھئی ایہہ کس طرح ملک ڈب رہیا تے کوئی ایہنوں بچان والا نہیں ہے۔ کیوں؟ کیونکہ ایہنوں بچان والا مرشد عمران احمد خان نیازی جیل چ بیٹھا۔ اوہ جیل توں نکلے گا تے ایہنوں بچائے گا نا ایس ملک نوں۔ ایہہ تے رڑھ چلا تے ڈب چلا۔ اور ایہناں دے جنے دعوے وڈے وڈے، یہ وہ فلانا ڈھینگڑا، اوہ جیہڑا منا جدی دا، اوہ آ کے سانوں دسدا کہ جی معافی کوئی نہیں جی، معافی کوئی نہیں۔ آہ ساری حقیقت آ کھول کے رکھ دتی۔ آہ وی اعجاز الحق وی اوہناں دا ہی بندہ، ایہہ وی فارم 47 تے بیٹھا، لیکن اج دس رہیا نا کہ بھئی آہ اینی گل وی نہیں مندا پیا اوہناں دی۔ اندازہ کرو۔ تے جیویں مرشد کھڑا اوتھے، ایویں قوم وی نال کھڑی اے اوہدے، ڈٹ کے کھڑی اے۔ اور ایہہ جنگ جیہڑی اے نا، آزادی دی جنگ، یقین کرو کہ ایہہ ہر قیمت تے ہن ایس قوم نوں جتنی جتنی اے۔ اور انشاءاللہ جیویں ایہہ تھک گئے نیں نا، ایہہ ہور زیادہ دیر نہیں چل سکدے، کیونکہ ملک دا جنا بیڑا غرق ایہناں نے کر دتا، ہاں، ایس توں زیادہ تے بالکل تسیں کہہ لو کہ بھٹھا ہی بہہ جانا، فیر کوئی سنبھال وی نہیں سکدا۔ ہن تے شاید فیر مرشد عمران احمد خان آ کے سنبھال لوے، ایہناں کول تے سنبھلنا وی نہیں۔ اور ٹائم بدلدے دیر نہیں لگدی، یقین کرو۔ خان کہندا سی نا کہ بھئی جیویں ایہناں the plan ہوندا نا، ایہناں the plan be وی نال ہی ہوندا، اوہ وی اکدم انج امپلیمنٹ ہوندا تے سسٹم سارا جیہڑا نا ایہہ بیڑا غرق ہویا، ایہہ سارا ریورس وی کسے ٹائم we ہو سکدا۔ ہاں جی، کیونکہ اگے ایہناں کول آپشن کوئی نہیں اے، ایہی سارا حساب کتاب اے۔ اور دوجا مائی جیہڑی آ، مائی تندور والی، مائی جناں والی تکیاں والی، مائی کتری کباباں والی تے رہ گئی ایہدے وچ۔ اوہ جو اپنا حساب کتاب لا رہی اے، جنا جاپان دے وچ وی جا کے اوہنے اپنے پچھلیاں تصویراں لاتیاں نیں۔ بلے او مائی تیرے، مائی نوں رکھی ایسے کم تے ہویا کہ مائی شغل میلے لا، من موجی کر، زبردست اپنا حساب کتاب لا۔ باقی آ تے ملک بہت، پاکستان مک وی جائے گا، تسیں کھا پی وی جاؤ گے، اسیں وی کھا پی وی جاواں گے، تے کوئی نہیں، اپنا بیگ بوگ چک کے اسیں نس جاواں گے سارے۔ ہاں، میاں صاحب دا بیگ وی تیار اے، ایہناں دا وی تیار اے، جیہڑے اتے بیٹھے نکل جان گے۔ ایہناں نے بھٹھا بٹھایا، بیڑے ایہناں دے غرق ہوئے نیں۔ تے اوہدے بعد جناب، آ جاندے ہوئے تہانوں میں اک ہور سنا دیاں۔ آہ شیر افضل مروت جیہڑا، آہ بے غیرت حرامزادہ جیہڑا، ایہدی پھٹی پئی اے۔ ایہدی پھٹی کیوں پئی آ؟ آہ ہن فیر کوئی ویڈیو آئی اے ایہدی۔ ہاں، فیر اوہدے چ کر رہیا کہ جی میں خبر اے، میں جی پی ٹی I چھڈ رہیا واں۔ فیر مکر گیا، کہندا نہیں، میں پی ٹی I نہیں چھڈ رہیا۔ ہاں، میں ایہہ فیصلہ جیہڑا نا، ایہہ میں ورکراں تے چھڈدا واں کہ اوہ فیصلہ۔ او بھئی، ورکراں، تینوں عمران احمد خان نیازی نے کڈھ کے باہر ماریا، پچھے رہ نہیں گیا۔ تیرا تعلق ہی کوئی نہیں پی ٹی I نال، نہ تیرا تعلق کوئی پی ٹی I دے ورکراں نال۔ تینوں تیری ساری سپورٹ جیہڑی اے نا، اوہ علی امین گنڈا پور آ، تے جیہڑے جیہڑے دگڑ دلے تینوں رکھے آ، بے غیرت حرامزادے تینوں سپورٹ کرن والے، اوہناں دی تینوں دو چار لوکاں دی تینوں سپورٹ، ہور تے کوئی نہیں۔ پارٹی تے چھڈ رہیا بھئی میں۔ او پارٹی تے کیوں چھڈ رہیا؟ پارٹی تے تعلق ہی کوئی نہیں تیرا۔ فارغ ہویا۔ اچھا، ایہدا ہن دماغ جیہڑا نا زیادہ خراب ہویا۔ کیوں ایہہ بھونتریا پیا، بیڑا غرق ہویا؟ آہ سوشل میڈیا تے اک دو اکاؤنٹ آ، اوہناں نے ایہدی اوہ دتی آ، اوئے ہوئے ہوئے، چابی دتی پئی آ۔ اک ہے آ AI شرارتی والا، ہاں، جیہدا ایہہ ناں لے لے کے کہندا کہ AI شرارتی آ، AI والیاں نے میری وجائی پئی آ ڈھولکی۔ او بھائی، آہ جیہڑا نا ایداں ایداں دیاں، یقین کرو، اللہ معاف، ایداں ایداں دیاں ویڈیو بناندے آ، ایداں ایداں دیاں تصویراں AI تے بناندے آ، اللہ معاف کرے، یقین کرو، ڈھولکی اوہدی وجی پئی آ۔ ہاں، ایہہ بار بار کہی جاندا کہ بھئی آہ اکاؤنٹ والیاں نوں پھڑ۔ فیر اوہی گل آ گئی نا، او بھئی تیرے ہینڈلر نہیں پھڑ سکے اوہناں نوں، ہاں، توں پھڑ لیں گا؟ حرامزادے اوہناں دے خراب۔ ہن آ گیا ایہہ وی، میرے خیال ایہنوں پچھوں کوئی چابی ملی آ، کیونکہ چابی دے بغیر نہیں، ایہہ چابی ملی آ تے کوئی گیم ہون والی آ، کوئی بڑی وڈی کارروائی پین لگی آ، ایس کر کے ایہنوں لانچ کر دتا اوہناں نے کہ بھئی پچھے جدوں کارروائی پئے، سارے ایہدے ہی لعن طعن کری جان، ایہدے تے مصروف رہن تے اوہ کارروائی پچھے پچھے پا دیو۔ ہاں، یا فیر ایہنوں لانچ کیتا گیا کہ بھئی آہ سوشل میڈیا تے جیہڑے دو چار اکاؤنٹ آ، جیہڑے کمپنی دے خلاف آ، اوہناں دے خلاف ایہنوں لانچ کر دیو۔ ہاں، ایہہ دگڑ دلہ، ایہنوں جنوں مرضی ایہہ لعن طعن ہوئی جاوے، کوئی فرق نہیں پیندا، ساری لعن طعن ایہدے تے آ جائے گی۔ ہاں، کمپنی تے ذرا توجہ ہٹ جائے گی تھوڑی دیر واسطے۔ تے میں کہیا توجہ ہٹاؤ پروگرام وی ہے۔ ہاں، ایہہ وی ہو سکدا اے ویسے، ایہہ ذرا غور کرنا چاہیدا وے۔ ہاں، چلو جی، ملدے آں فیر کل دی ڈھولکی تے۔ اج میں کہیا اینی کو بڑی اے کہ تسیں کہندے آ تے تھوڑی جیہی ہور وجا دیندے آں۔